پہ کھڑی رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے چنگی مندی اے سجنا اللہ دے فرشتیاں دے نبیاں دیے بندے وچ خامیاں ہو سکدیاں نے 100% پرفیکٹ ذات بندہ نہیں ہو سکدا بندے وچ خامیاں بھی موجود نے خوبیاں بھی موجود نے میں کہہ سونا خامیاں نو اگنور کر کے خوبیاں دا پرچار کیتا کر او چنگی مندی معاف کر کے سجنا نو سینے نال لایا کر چنگی مندی سجنا کولو ہو جادی سواری پر یار یارادہ اے گلا نہیں کرے اصل پری